السلام علیکم۔ سیانے کہندے آ بئی کت کتاڑیاں اوتھوں تیکر جتھوں تیکر ہاسا آوے۔ بئی دپہرا بہت ٹکن لگ گیا، گرمی بہت زیادہ ہو گئی، ٹیمپریچر کہندے ایس ٹائم فل چڑھیا ہویا۔ بئی اپنے بزرگاں نوں بچاؤ، اپنے بال بچے نوں بچاؤ، بئی دپہرے باہر نہ نکلن۔ ڈاکٹر ایتھوں تیکر دسدے آ بئی جیہدا سر نہیں نا ڈھکیا ہوؤگا، سدھی تالو چ دھپ پئی، دماغ دا پانی تتا ہو گیا تے موت ہو سکدی۔ ایہہ حالات بنیا ہے۔ اپنا وی خیال کرو تے دوسریاں دا وی خیال کرو۔ میں کہنا تہاڈے بوہے تے کوئی پھیری آلا آوے نا، کوئی پیالیاں ویچن آلا، کوئی پاپڑ ویچن آلا، بئی کوئی امرود ویچن آلا، بھانڈے ویچن آلا، اوہنوں بغیر پانی توں نہ جان دیو۔ اوہنوں ہور نہیں تاں سادہ پانی ضرور پلاؤ۔ تے آپ وی آہ رنگ برنگے شربت تے بوتلاں توں بچو۔ جے پینا ای آ تاں آہ لیمواں دا پانی پی لو بئی، شکنجوی بنا کے، چاٹی دی لسی، کچی لسی ددھ دی بنا کے، تے شکر آلا پانی، ستواں دا پانی، بئی ایہہ تاء توں بچا سکدا۔ ایداں دے فیر بندے ڈنگراں دا وی خیال کرن، دیہاڑی چ تن چار واری اوہناں نوں پانی پلان۔ بئی پکھواں دا، آہ پکھیرو وچارے جیہڑے اڈے پھردے، کوئی چھاں دیکھ کے اوتھے پانی دھر دیو، بئی ایہہ وچارے جانور وی پانی پین، ایہہ وی مرن توں بچ جان۔ میں کہنا فصل باڑی نوں پانی لانا، اوہ وی رات نوں لاؤ۔ بئی چلو نہر دی مجبوری ہے، ٹیوب ویل آلے رات نوں پانی لان۔ جنا بچ سکدے بچو۔ فیر جیہڑے بندے اگے کوئی دھپ دے ہلے آ، چلو اوہ تاں کاڑ کڈھ جان گے۔ نویں بندے بالکل لاگے نہ جاؤ۔ ایہہ نہیں بئی ایداں سکوٹر منڈیا ایں نوں تے اگے پچھے تاں کہی دا نا موبائل نہ چلاؤ۔ میں کہنا پیکج لا لو، دپہرا اندرے کاٹو، موبائل چلاندے رہو۔ بئی اپنے بزرگاں نوں، بالاں نوں، آہ جیہڑے بال موٹر سائیکلاں تے کدی ایں نوں، فیر کئی دھپ دے وچ نکلدے آ، اٹھدے لیٹ آ تے فیر کہندے اسیں کم۔ میں کہنا لاگے نہ جایو، پنگا نہ لیو، مر جاؤ گے۔ اوہ جداں جہاز دے وچ اک بندہ بیٹھا تے نال اوہ کوئی بولن آلا را طوطا۔ اوہ طوطے نے نا سیٹی ماری، ایئر ہوسٹس ہسن لگ گئی۔ اوہ مالک نے کہیا بئی خبرے اوہنے وی ماری سیٹی۔ اوہنے جا کے ڈرائیور نوں دس تا۔ ڈرائیور آیا، اوہنے کہیا، "بوہا کھولو، ایہناں دوہاں نوں لاہ دیو۔" اوہ دوہاں نوں دھکا دے دتا۔ طوطا تاں ہن اڈن لگ گیا تے اوہ ہن قلابازیاں کھاندا جاوے، کہندا، "میں کی کراں؟" طوطا کہندا، "جدوں تینوں اڈنا نہیں آندا سی، اس ماں نوں چھیڑیا کیوں سی؟"